پھر کیویں کر کے میں تینوں قرآن چو دساں فرمایا اذا زلزلت الارض زلزالہا اذا زلزلت الارض زلزالہا واخرجت الارض اثقالہا وقال الانسان ما لها وقال الانسان ما لها وقال الانسان ما لها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها يومئذ يصدر الناس اشتاتا ليروا اعمالهم سونیا جدو زلزلہ برپا کر دیتا جائے گا اور زلزلے آ جان گے اور دنیا دے زلزلے دے اندر جڑے ویلے چند منٹ واسطے زمین ہل جاوے نا تے ڈر جانے نا اور گھبرا جانے اپنے مکاناں نو چھڑ کے بازاراں تے آ جانے اپنے گھراں نو چھڑ کے یار اے ویکھنا تصور دی دنیا چ جانا سونیا لاہوریو یار ایک چند منٹ واسطے زلزلہ برپا ہو جاوے ایک تھوڑے جے ٹائم واسطے زلزلہ برپا ہو جائے زمین میرا مالک ہلا دے میں نو زمین ہل جاوے یار جنہ اور جنہ کوٹھیاں جنہ کارخانیاں اور جنہ بلڈگاں لکھاں پیسہ کروڑا پیسہ لا کے بنانے نو اور جنہ بلڈگاں بڑی محبت بڑے چانل بنانے نو اسے ٹائم انہاں نو چھڑ دینے نو اور تینوں نام دی پرواہ بھول جاندی ہے پھر تینوں صرف اپنی جان دی پرواہ پہ جاندی ہے میں اپنی جان بچا لواں میں اپنی جان دی فکر کر لواں یار دس نو پھر اس دنیا دے مالو متا تو کی امید رکھ سکنا ہے پھر اس دنیا دے مالو متا تو اور میں تے تو کی امید رکھ سکنے یار اے ویکھنا اے تے ایک چند سیکنڈ دا ایک تھوڑے جے منٹاں دا زلزلہ ہوندا ہے اے نہ گھبرا جانے ذرا تصور دی دنیا چ جانا سونیا اس زلزلے دی پرواہ کر لینا جس زلزلے دا ذکر رب نے قرآن چ کیتا ہے اور جس زلزلے دا ذکر رب نے قرآن چ کیتا ہے تے بار بار کیتا ہے فرمایا اذا زلزلت الارض زلزالہا اذا زلزلت الارض زلزالہا فرمایا جڑے ویلے زمین ہلا دیتی جائے گی جڑے ویلے زمین نو ہلا دیتا جائے گا جڑے ویلے زمین نو پھاڑ دیتا جائے گا آسمان پھٹ جائے گا سورج بے نور ہو جائے گا ستارے گر جان گے زمین اپنے وچوں تمام خزانیاں نو باہر گل دے گی زمین اپنے وچوں تمام خزانیاں نو باہر گل دے گی ہائے ہائے یار کیوں نہیں ڈردا وقال الانسان ما لها وقال الانسان ما لها انسان آکھے گا اے مال خزانے کتھوں نکلتے نے بے یار پرواہ کر لینا فکر کر لینا آنا میں تینوں نبی پاک دی بخاری شریف دی روایت سناواں میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک نے نبی پاک حضرت جناب فاروق اعظم انج تشریف فرمانے بخاری دی روایت مولانا عبدالوہاب صدیقی صاحب بھائی عبدالرحمن صاحب جوید صاحب دی جو دیگر ساتھی بیٹھے ہو یار توجہ کرے آتے نا میں گل بڑی وڈی سنا لگا نبی پاک بیٹھے نے حضرت جناب فاروق اعظم فرمانے
فرماندے نے فرمایا اس طرح چند صحابہ نبی پاک دے اردا گرد بیٹھے ہوئے نے ایک آن والا آیا ایک ہون والا آیا سفید کپڑے پائے نے سفید داڑھی ہے سفید وال نے ایک آن والا آیا تے نبی پاک دے کول آ کے بہ گیا نبی پاک دے کول آ کے بہ گیا تے آ کے کہن لگا سونیا مینوں ذرا اسلام دے بارے تے دسونا مینوں اسلام دے بارے خبراں تے دیو نا اسلام کی چیز ہے اسلام دے بارے دسو نبی پاک میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم ہائے ہائے نبی پاک نو آکے کیا آندہ یا محمد اخبرنی عن الاسلامی سونے اسلام دے بارے دسونا نبی پاک فرماندے نے فرمایا پچھر والیا اسلام ان تشہد اللہ الہ الا اللہ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدُ الرَّسُولُ اللَّهِ فرمایا اسلام اس چیز دا نام ہے کہ بندہ اپنے دل و جان تو گواہی دے وے اللہ دے علاوہ داتا کوئی نہیں رب دے علاوہ لجپال کوئی نہیں رب دے علاوہ مشکل کشا کوئی نہیں رب دے علاوہ بگڑیاں بنانے والا کوئی نہیں اپنے دل و جان تو اس بات دے گواہی دے وے اللہ فرمایا دوسرے نمبر دے فرمایا وَأَشْهَدُ أَنَّ محمد رسول اللہ فرمایا اس گھر دے بندہ یقین رکھے کہ محمد رسول اللہ اچھی آنکھو اور محبت آنکھو نا ذرا صلی اللہ علیہ وسلم صلی اللہ علیہ وسلم ہائے ہاتم جو رکھنا نبی پاک نو اپنا رہنما منے اپنا آئیڈیل بنا لے اپنا لیڈر منے دل و جان تو منے فرمایا اس چیز دا نام اسلام ہے نال فرمایا وَتُقِيمَ الصَّلَاةَ وَتُؤْتِ الزَّكَاةَ فرمایا نماز پڑھ تے زکات دے وَتَصُومُ رَمَضَانَ وَتَصُومَ رَمَضَانَ فرمایا ماہ رمضان تے روزے رکھنا جے اللہ توفیق دے وے تے آج کرونا اے نبی پاک اس آن والے بندے دے نال مخاطب نے او دے نال محوے گفتگو نے گل بات ہو رہی ہے نبی پاک انہوں دس دینے پہ انہیں پھر جواب